پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بی جے پی حکومت کشمیریوں کو انہاں دی شناخت اور انہاں دے مادر وطن تھی محروم کرنے دی کوشش کر رہی ہے۔ کشمیریوں دا خصوصی حیثیت دی بحالی اپنی کنی شناخت دے تحفظ دے واسطے اقوام متحدہ دی قرارداداں دے اُتے عمل درآمد دا مطالبہ بالکل حقیقت ہے۔ بھارت دی 5 اگست 2019 دی کاروائیاں دا مقصد کشمیریوں دی کنی شناخت اور ثقافت کو انہاں کولوں کھسنا سا۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ مودی حکومت تے 5 اگست 2019 دے لوٹ مار اور تذلیل کو کسی بھی صورت وچ بھلا نہیں سکدے۔ کشمیری 5 اگست 2019 کو انہاں دے اُتے زبردستی کیتی گئی تبدیلیاں کو قبول کرنے دے واسطے بالکل تیار نہیں ہیں۔ بھارت کو آرٹیکل 370 اور کشمیر دی کنی شناخت، خصوصی حیثیت اور باقی حقوق کو بھی بحال کرنا ہو سی۔ بھارت سن آرٹیکل 370 کو منسوخ کر کے کشمیریوں دی عزت اور شناخت انہاں کولوں کھسی ہے۔ کشمیریوں دے واسطے 5 اگست 2019 دے فیصلہ کو قبول کرنا موت اور زندگی دے مترادف ہے۔ فاشسٹ مودی دی حکومت جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت دے وچ بٹانے دے اُتے تلی ہوئی ہے۔ بی جے پی RSS مقبوضہ جموں کشمیر وچ ہندو تہذیب دوبارہ قائم کرنا چاہتی ہے۔ اپنی کنی شناخت کا تحفظ کشمیریوں دے واسطے زندگی اور موت کا مسئلہ ہے۔ بھارت کو کشمیریوں دے مطالبے کو سننا ہو سی اور 5 اگست 2019 کو انہاں کولوں کھسے گئے انہاں دے حقوق واپس دینے ہو سن۔ اقوام متحدہ دی قرارداداں دے اُتے عمل درآمد تک کشمیریوں دی جدوجہد ہر صورت وچ جاری رہ سی۔ مودی حکومت دا مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو تبدیل کرنے دا منصوبہ بین الاقوامی قوانین اور اصولاں دی سراسر خلاف ورزی ہے۔ بھارت تے اُتے مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی بحالی، کشمیریوں دی شناخت برقرار رکھنے اور کشمیر دے اُتے اقوام متحدہ دی قرارداداں دے اُتے عمل درآمد دے واسطے دباؤ پایا جانا چاہیے۔